میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ کھڑے ہوئے، میرے نبی اپنا خطاب جاری فرمانا ہی چاہتے نے، ایک زوردار دھماکہ دار آواز سنائی دیتی، میرے نبی دے صحابہ کمب گئے۔ اللہ دے نبی فرما دینے صحابیوں بھلا کادی آواز ہے؟ صحابہ عرض کر دینے اللہ جانے یا اللہ دا رسول جانے۔ کی مطلب؟ اللہ جڑا عالم الغیب علیم بذات الصدور، سینے دے بے جانن والا اللہ کلا ہی جاندا ہے، یا وہی تہاڈے تے اتر دیے سونیا وہی دے ذریعے تہانوں پتہ چلیا ہوئے گا۔ میرے نبی فرما دینے نعم جی گا، میرے تے آسمانہ تو وہی نازل ہوئی ہے، مینوں میرے اللہ نے دسیا ہے آج تو 70 سال قبل جہنم دے اندر ایک پتھر چھٹیا گیا، پوری رفتار نال جنم دی تے بنے سفر کردا رہا۔ صحیح بخاری شریف دی حدیث مسلم اندر بھی موجود، میرے نبی نے فرمایا اتنی گہری جہنم، اتنی گہرائی او دی اگ دی کہ 70 سال اس پتھر نو ایویں جناب تے اندر پہنچ دیاں لگ گئے۔ 70 سال طے کردہ ہی رہا، سفر طے کردہ ہی رہا، آج جو جا کے جہنم دی تے اندر پہنچے آئے، یہ دے گرنے دی آواز ہے، صحابہ اندر کوہرامی مچ گیا، ڈسکیاں تے سسکیاں دی آوازاں بلند ہو رہیاں نے۔ میرے پیارے نبی دا ایک مارڑو جیا غریبڑا جا صحابی، ایویں جناب کمزورڑا جا غریبڑا جا صحابی، ایویں اتنا زیادہ روندا ہے، او دا رونا او دے تو تھامیا ہی نہیں جا رہا۔ میرے نبی دا صحابی روندیاں اٹھ کر کے کھڑا ہوندا ہے، دی چیخ نکلی ایویں بے ساختہ زبان چو نکلدا ہے، انی اخاف اللہ، کہندا میں اپنے اللہ کو ڈر گیا، اللہ کو ڈر گیا۔ یہ وہی زبان تے وظیفہ جاری کیتے ہوئے سدھا جا کے اپنی چار پائی تے ڈگ پیندا ہے، یہ تے منجی نال منجی بنتا چلا گیا، اٹھن جوگا بھی نہ رہا۔ میرے نبی نے کئی روز تک نماز تے جو نہ ویکھیا۔ میرے پیارے نبی ایک دن نماز تو فارغ ہوئے، صحابہ وال رخ انور کر کے معمول دے مطابق بیٹھ گئے۔ ادھروں میرے نبی فرما دینے صحابیوں او جڑا میرا مارڑو جسم والا غریبڑا کمزور راجا صحابی جہنم دی آگ دا ذکر سن کے اس دن سب تو زیادہ روندا سی، انہوں کی بنی؟ صحابہ عرض کر دینے سونیا پتہ کرنے دے بعد دس سکنے ہاں۔ زمانے دے ولی نے صحابہ رجسٹرڈ ولی نے، انہاں دی ولایت دا رجسٹریشن آفس اللہ دا عرش ہے، عرشاں تو ولایت دیاں سندہ جاری ہو دیاں نے، کریکٹر سرٹیفکیٹ بھی جاری ہوئے تے اللہ دے عرشاں تو جاری ہوئے نواز۔ او لوگ نے دیکھنے دے باوجود کہندے نے پیارے محبوب جی پتہ کرنے دے بعد دس سکنے ہاں۔ میرے نبی نے فرمایا جاؤ پتہ کر کے آؤ۔ صحابہ گئے، اجازت لے کے پردہ کروا کے اپنے بھائی دے گھر دے اندر داخل ہوئے، ویکھیا تے بندہ کادا ہڈیاں دی مٹھی بنیا ہویا، منجی چ پیا نظر ہی نہیں آندا، ایویں ہڈیاں دا ہی ڈھانچہ منجی چ پیا ہویا ہے، جسم تو گوشت ختم ہو گیا، او دے چہرے تو ماس ہی اڑ گیا ہے، ڈرونی جی شکل بنی ہوئی ہے۔ صحابہ آپ دیدہ ہو گئے، اللہ دے نبی نو آ کے روندیاں عرض کیتا سونیا او تے پہچانے ہی نہیں جاندا، او دے بلے تے ویکھیا ہی نہیں جاندا، او دی تے ڈرونی جی شکل بنی ہوئی ہے، چہرے تو ماس ہی اٹھ گیا ہے، او دے جسم دا گوشت ختم ہو گیا، ہڈیاں دے نال او دے جسم دی چمڑی ایویں جناب خشک ہو کے چمٹی ہوئی نظر آندی ہے۔ میرے نبی دیاں وی اکھاں گلیاں ہوئیاں، اللہ دے نبی دیاں وی اکھاں چوں آنسو چلے، اللہ دے نبی اس غریب بڑے
کمزورڑے صحابی دی تیمارداری واسطے چل پے. واہ واہ، میرے نبی نے جو فرمایا وہ کر کے بھی دکھایا. اللہ دے نبی دا فرمان، کسے بیمار نو بیمار دی بیمار پرسی کر کے، بیمار نو پوچھ کے او دی خیریت دریافت کر کے اپنے کاروبار تے ٹر جانا ہے. سارا دن اپنے کام تے لگیا ہویا. اللہ کریم 70,000 فرشتیاں نو حکم دیندا ہے اے دے واسطے بخشش دی دعا کر دے رہو. غروب آفتاب تک یہ واسطے بخشش دیاں دعاواں کر دے رہو. 70,000 فرشتہ تیرے واسطے دعاواں کردا پے سارا دن ہی. رات نو گھر آیا ہے بندہ، کسی بیمار کول چلا جاندا ہے، کہندا لا باسا طہور انشاءاللہ، اللہ تیرے گناہ تو دے گا. میرے لئے کوئی حکم ہوئے تے میں نے حکم فرما. بس 2 جملے بول، او دی دل جوئی دے بول کے جا کے سو رہا ہے بندہ. یہ ستا پہ ہے، اللہ نے نویں 70,000 فرشتیاں نو حکم دیتا ہے ہن دیں چڑھ دے تاکہ دے واسطے بخشش دیاں دعاواں کر دے رہو. اے میرے بیمار بندے نو، مومن میرے بندے نو پوچھ کے، انہوں بیمار نو پوچھ کے ستا ہے. الحمد للہ نحمدہ ونستعینہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وغادينا ومرشدنا محمدا عبده ورسوله. أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون.
اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ جس دور پہ دنیا نازاں تھی اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ یاد آئے ولی کامل ابو بکر بیٹا میرا بہت محبت کرنے والا کہہ رہا سی مولانا عبد الرحمان عاجز دے اشعار ضرور آنے چاہیے نے۔ سب تو زیادہ اگر مولانا عبد الرحمان عاجز مالیر کوٹوی رحمت اللہ علیہ نو اپنیاں تقریراں کسے ہستی نے پڑھیا ہے، کسے شخصیت نے، وہ سن شیخ القرآن خطیب پاکستان حضرت مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ۔ انہاں تو بعد اللہ نے مینوں موقع دیتا، میرے قریب رہندے سن، بالکل میرے قریب رہندے سن۔ جمعہ میرے کول ہوندا سی مولانا عبد الرحمان عاجز ملیر کوٹلوی دا، میں کدی نہیں کیا کہ میرے کول جمعہ پڑھنا آندے سن، نہیں، میرے جیسے طالب علم نو جمعہ پڑھانے دا ول سکھانا آندے سن۔ اللہ اکبر اللہ۔ میرے جیسے طالب علم گھنٹوں اپنا خطاب جاری رکھن، لیکن کئی گھنٹیاں دے وچ او تاثیر پیدا نہ کر سکن جو اللہ دے ولی نے ایک شعر اندر بات نو سمیٹیا۔ گویا کہ دریا کوز میں میرے قاری محمد فاروق قاسم صاحب حافظک اللہ تعالی میرے سونے ویر، میں ایسے بندے اپنی آنکھاں نال ویکھے بائی فیس اور بائی نیم انہاں نو جاننا کہ جڑے فرض نماز بھی نہیں پڑھ دے سن، تے مولانا عبد الرحمان عاجز دیاں کتاباں پڑھ کے تہجد گزار بھی بن گئے۔ ہاں ایسی شخصیت سن، بڑی تاثیر انہاں دا کلام، اللہ اکبر۔ میں انہاں دی زندگی اندر انہاں نو اقبال ثانی دا لقب دیتا سی، اقبال ثانی سن میرے واسطے جی۔ دریا کوزے چ بند کیتا، فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا۔ سچی بات کہ اللہ والے فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا۔ آنے والا جائے گا، صبح گیا یا شام گیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ دل ٹھردا ہے، کلیجے ٹھنڈ پہندی آقا دا نام آوے۔ وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، فخر انسانیت، محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن،
مزید آسان ترجمہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ نہیں بول دے صلی اللہ علیہ آلہ تے کیوں زور دینے آسی کہ کوئی ساڑا پوڑا تے سدھا زیادہ ویر جنہوں سوال برائے سوال کرنے آندے نے اعتراض برائے اعتراض ہی کرنے آندے نے کل نو اے نہ آکھدا پھرے جی قاری محمد یعقوب فیصل آباد تو آئے مولانا حافظ عبدالرزاق طاہر صاحب سائیوال تو تشریف لائے اور بھی علماء موجود سن اے تے آل نو مندے مندے کوئی نہیں آل دا ذکر ہی نہیں کر دے مانتے جو نہ ہوئے اینج دی گل اسی کہہ تسی کم از کم انہاں نو جواب دے سکتے ہو میرے سونے ویر میرے مٹھڑے اور ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی ہے ہر خطیب دی ساڈے ہر خطیب دی گل آل تو شروع ہوندی ہاں جی صلی اللہ علیہ وآلہ ہن تے پتہ چلے گا نا با آلہ و صحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستو بزرگوں بھائیوں معززین کرام اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤں بہنوں بیٹیوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڑی تو ہڈی اس حاضری نو اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے خوش قسمت لوگو جنہاں نو اللہ نے اپنا مہمان بنا لیا ہے ہاں یقین جانو کوئی میرے کول تشریف لے آوے تے میرا مہمان میں تواڈے کول آواں تواڈے گھر آواں تواڈا مہمان تے جے اسی سارے ہی ہون اللہ دے گھر چائے بیٹھے ہیں عرشاں والے رب دے مہمان اللہ فرماندے نے میں اپنے مہمان دا اپنی شایان شان او جناب او دی مہمان نوازی کرنا تے کٹ تو کٹ اللہ دے گھر آن والے اس مہمان دی مہمان نوازی اللہ فرماندے نے جنت ہوئے گی ہاں ایک حدیث قدسی ہے بڑی لمبی حدیث ہے مدنی صاحب لمبی حدیث ہے اور او دا خلاصہ میں ایک دو جملیاں دے اندر عرض کراں اللہ فرماندے نے جنت تو کٹ میں اس مہمان دی مہمان نوازی کراں تے مینوں شرم آندی شرما رکھن والے بادشاہ کا اسی تیرے گھر آئے بیٹھے ہاں اللہ سونیا اپنی رحمتوں تے میہ پا دے اللہ اکبر اللہ اللہ میرے پیارے بھائیوں میرا عنوان فکر آخرت دے حوالے نال اشتہاراں دی زینت بن چکیا اپنے دلاں دے جڑے دریچے نے انہاں نو ذرا کھولو اپنے دل و دماغ نو ذرا وسیع کرو اور او دے اندر باتاں نو سمیٹ دے چلے جاؤ انشاءاللہ میں نے امید ہے اگر توجہ نال سماعت فرماؤ گے میری ادنا جے طالب علم دی گفتگو نو تے انشاءاللہ اللہ دے فضل نال پوری زندگی آخری ساہ تک یہ باتاں دماغ چو نکل نہیں سکن گیا انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا قدم قدم تے تو انو فائدہ پہنچے گا انشاءاللہ انہا باتاں دا ادھر بیکھنا ذرا میرے اور تو آڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی ابو یعلا حدیث دی کتاب صحیح سند نال حدیث موجود ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ صحابہ کرام اندر کھڑے ہو گئے اللہ دی حمد و ثنا بیان فرمائی یہ دے بعد میرے نبی نے 2 گھنٹیاں دا خطاب تے نہیں فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے 2 جملیاں دا خطاب فرمایا جے حضرت فرما دینے صحابیوں 2 چیزاں نو مت بھولنا ایک جنت دوسری جہنم میرے نبی دا واز مکمل ہو گیا صحابہ نے سونے نبی دے رخ انور وال ویکھیا
پیارے محبوب دیاں دعا اکھاں چو چھم چھم آنسو ٹھلک رہے نے. اللہ دے نبی اتنا زیادہ روئے, رو رو کر کے آقا دی داڑھی مبارک آنسو نال بھج گئی. اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ میرے پیارے نبی اسی طرح اپنے معمول دے مطابق عادت مبارکہ دے مطابق اللہ دے نبی کھڑے ہوئے, اللہ دی حمد و ثنا بیان فرمائی. اے دے بعد میرے نبی فرما دینے صحابیو اللہ دے دربار اندر بھی بندہ نیکیاں کرنے والا بھی جائے گا, گناہ کرنے والا بھی جائے گا, مگر دوویں پچھتاندے ہوئے نظر آن گے. اللہ دے نبی صحابہ حیران ہو گئے, کہندے نے پیارے محبوب جی جڑا اللہ تے اللہ دے رسول دیاں نافرمانیاں کرنے والا بغاوتاں کرنے والا بندہ اوتے اللہ دی بارگاہ اندر پیش ہوئے گا جدوں دے گناہاں دی وجہ کر کے او دیاں نافرمانیاں بغاوتاں دی وجہ کر کے او دا مسکن او دا ٹھکانہ جہنم دکھلایا جائے گا. اس ویلے روئے گا, چلائے گا. اللہ کریم نے انہاں باغیاں تے نافرماناں دے رونے چلانے نو قرآن وچ بیان فرمایا ہے. ویکھیا کنگے ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون. مولانا ترجمہ کر گئے نے رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری, من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری. حکم سی ان دنیا اندر ہرگز مول نہیں جانا, وچ جہنم سخت عذاباں دائم تیرا ٹھکانا. جی جی میرے پیارے ویر اس واسطے اے جناب قبر کہندی ہے جناب میرے اندر آئیں گا میں تیریاں پسلیاں توڑ کر کے رکھ دے آنگی. جی جی میرے سونے ویر ایویں جناب قبر آوازاں دیندی ہے, کہندی ہے جناب اسے طریقے نال آوازاں مار دیے کہ تینوں یاد کر دیے کہ کہندی ہے میرے اندر آئیں گا میں تیریاں ساریاں آکڑاں بن دیاں گی. الغرض میں گالے عرض کر رہا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی تے صاحب عرض کر دینے سونیاں جیڑا گناہگار تے خطا کارے او تے پچھتاوے ہی پچھتاوے, مگر نیکیاں کرنے والا بندہ کیوں پچھتائے گا. اللہ دے پیارے نبی نے فرمایا جدو اللہ دی بارگاہ دی اندر دیاں نیکیاں دا اجر ملنا ہے اس ویلے پچھتا کے کہے گا اے کاش مینوں پتا ہوندا اللہ تیرے دربار اندر نیکیاں دا ایڈا مل پیندا ہے میں بد ود کر کے نیکیاں کردا ہے کہ منٹ بھی ضائع نہ کردا. مگر اس ویلے دے پچھتاوے دا فائدہ نہیں ہونا. اللہ نے مہلت دیتی ہے منٹ منٹ نو قیمتی جان لے. سونے آخرت دی فکر واسطے کوئی ضروری نہیں کہ بندے نو 100 سال 50 سال 60 سال دی زندگی مل جائے. نہ 100 سال تے سال بڑی دور دی بات, مہینے بھی بڑی دور دی بات. سونے اگر اپنی زندگی دے اندر کوئی ایک ہو جا لمحہ ایک ہو جا منٹ یا منٹ دا کچھ حصہ جناب انج دا بنا لویں تیرا دل کمب جائے اللہ دے ڈر کولو, اکھاں گلیاں ہو جان بلیاں ڈھلیاں ہو جان. جی جی اللہ کہندا سونیاں نہ رومی سونیاں میں تیری ساری زندگی دے گناہاں تے قلم پھیر چھڑیا ہے. جدو کدی اکھاں چو آنسو آ جائے نا اے دے بعد گناہ نہ کری محتاط رویں جنت چلا جائے گا.
ہاں جنت تے چلا جائے گا سونے ہاں جڑا بندہ آنسواں والا اللہ نو بڑا پسند ہے اونوں جناب حشر دے میدان اندر رونا نہیں پے گا جڑا اللہ دے ڈر کول روندا ہے آنسو بہاندا ہے اللہ نو ایڈا چنگا لگدا ہے اگر زمیناں تے آسماناں دی برائی جتنے گناہ اللہ کہندا ہے لے کے آ جاویں رونا تے بڑی دور دی گل ہے ایک واری ایویں میرے دربار اندر ڈھلا جا منہ کر کے کہہ دیویں اللہ ہو گئے نے گناہ بس اقبال جرمی کر لوے اللہ کہندا ہے میں سارے گناہ معاف فرما دیواں فلا ابالی مینوں پرواہ کوئی نہیں اللہ نو پوچھن والا ہی کوئی نہیں سبحان اللہ اللہ تینوں کون پوچھن والا ہے اس واسطے میرے پیارے ویر اس واسطے تے میں عرض کر رہا جناب اللہ اکبر اللہ اللہ اس واسطے میرے پیارے نبی دی کو اور گدی سماعت فرماؤ میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ کھڑے ہوئے میرے نبی اپنا خطاب جاری فرمانا ہی چاہتے نے ایک زوردار دھماکہ دار آواز سنائی دیتی میرے نبی دے صحابہ کمب گئے اللہ دے نبی فرما دینے صحابیوں بھلا قادی آواز ہے صحابہ عرض کر دینے اللہ جانے یا اللہ دا رسول جانے یہ مطلب اللہ جڑا عالم الغیب علیم بذات الصدور سینیاں دے بے جانن والا اللہ کلا ہی جاندا ہے یا وہی تہاڈے تے اتر دیے سونیا وہی دے ذریعے تانوں پتہ چلیا ہوئے گا میرے نبی فرما دے نے نعم جی گا میرے تے آسماناں تو وہی نازل ہوئی ہے مینوں میرے اللہ نے دسیا ہے آج تو 70 سال قبل جہنم دے اندر ایک پتھر چھٹے آ گیا پوری رفتار نال جنم دی طیب نے سفر کردا رہا صحیح بخاری شریف دی حدیث مسلم اندر بھی موجود میرے نبی نے فرمایا اتنی گہری جہنم اتنی گہرائی دی اگ تھی کہ 70 سال اس پتھر نو ایویں جناب تے اندر پہنچ دیاں لگ گئے 70 سال تے کردہ ہی رہا سفر تے کردہ ہی رہا آج جو جا کے جہنم دی تے اندر پہنچے آئے ایو دے گرنے دی آواز ہے صحابہ اندر کوہرامی مچ گیا ڈسکیاں تے سسکیاں دی آوازہ بلند کھو رہیاں نے میرے پیارے نبی دا ایک مارڑو جیا غریبڑا جا صحابی ایویں جناب کمزورڑا جا غریبڑا جا صحابی ایویں اتنا زیادہ روندا ہے او دا رونا او دے تو تھامیا ہی نہیں جا رہا میرے نبی دا صحابی روندیاں اٹھ کر کے کھڑا ہوندا ہے دی چیخ نکلی ایویں بے ساختہ زبان چو نکلدا ہے انی اخاف اللہ کہندا میں اپنے اللہ کو ڈر گیا یہ وہی زبان تے وظیفہ جاری کیتے ہوئے سدھا جا کے اپنی چار پائی تے ڈگ پیندا ہے یہ تے منجی نال منجی بنتا چلا گیا اٹھن جوگا بھی نہ رہا میرے نبی نے کئی روز تک نماز تے جو نہ ویکھیا میرے پیارے نبی ایک دن نماز تو فارغ ہوئے صحابہ وال رخ انور کر کے معمول دے مطابق بیٹھ گئے ادھروں میرے نبی فرما دینے صحابیوں او جڑا میرا مارڑو جسم والا غریبڑا کمزور جا صحابی جہنم دی آگ دا ذکر سن کے اس دن سب تو زیادہ روندا سی انہوں کی بنی صحابہ عرض کر دینے سونیاں پتہ کرنے دے بعد دس سکنے زمانے دے ولی نے صحابہ رجسٹرڈ ولی نے انہ دی ولایت دا رجسٹریشن آفس اللہ دا عرش ہے عرشاں تو ولایت دیاں سندہ جاری ہو دیاں نے کریکٹر سرٹیفکیٹ بھی جاری ہوئے تھے اللہ دے عرشاں تو جاری ہوئے نواز او لوگ نے دیکھنے دے باوجود کہندے نے پیارے محبوب جی پتہ کرنے دے بعد دس سکنے میرے نبی نے فرمایا جاؤ پتہ کر کے آؤ صحابہ گئے
اجازت لے کے پردہ کروا کے اپنے بھائی دے گھر دے اندر داخل ہوئے، ویکھیا تے بندہ کادا ہڈیاں دی مٹھی بنیا ہویا، منجی چ پیا نظر ہی نہیں آندا، ایویں ہڈیاں دا ہی ڈھانچہ منجی چ پیا ہویا ہے، جسم تو گوشت ختم ہو گیا، او دے چہرے تو ماس ہی اٹھ گیا ہے، ڈرونی جی شکل بنی ہوئی ہے۔ صحابہ آپ دیدہ ہو گئے، اللہ دے نبی نو آ کے روندیاں روندیاں عرض کیتا سونیا او تے پہچانیا ہی نہیں جاندا، او دے بلے تے ویکھیا ہی نہیں جاندا، او دی تے ڈرونی جی شکل بنی ہوئی ہے، چہرے تو ماس ہی اٹھ گیا ہے، او دے جسم دا گوشت ختم ہو گیا، ہڈیاں دے نال او دے جسم دی چمڑی ایویں جناب خشک ہو کے چمٹی ہوئی نظر آندی ہے۔ میرے نبی دیاں وی اکھاں گلیاں ہوئیاں، اللہ دے نبی دیاں وی اکھاں چوں آنسو چلے، اللہ دے نبی اس غریب بڑے کمزورڑے صحابی دی تیمارداری واسطے چل پے۔ واہ واہ، میرے نبی نے جو فرمایا وہ کر کے بھی دکھایا۔ اللہ دے نبی دا فرمان، کسے بیمار نو بیمار دی بیمار پرسی کر کے، بیمار نو پوچھ کے او دی خیریت دریافت کر کے اپنے کاروبار تے ٹر جانا ہے، سارا دن اپنے کام تے لگیا ہویا۔ اللہ کریم 70,000 فرشتیاں نو حکم دیندا ہے، اے دے واسطے بخشش دی دعا کر دے رہو، غروب آفتاب تک اے دے واسطے بخشش دیاں دعاواں کر دے رہو۔ 70,000 فرشتہ تیرے واسطے دعاواں کردا پے سارا دن ہی۔ رات نو گھر آیا ہے بندہ، کسی بیمار کول چلا جاندا ہے، کہندا لا باسا طہور انشاءاللہ، اللہ تیرے گناہ دھو دے گا، میرے لئے کوئی حکم ہوئے تے میں نے حکم فرما، بس 2 جملے بول، او دی دل جوئی دے بول کے جا کے سو رہا ہے بندہ، یہ ستا پہ ہے۔ اللہ نے 70,000 فرشتیاں نو حکم دیتا ہے، ہن دین چڑھ دے تاکہ دے واسطے بخشش دیاں دعاواں کر دے رہو۔ اے میرے بیمار بندے نو، مومن میرے بندے نو پوچھ کے، انہوں بیمار نو پوچھ کے ستا ہے، یہ ستا پہ ہے خراٹے ماردہ، لیکن 70,000 فرشتے دین چڑھ دے تک دعاواں پہ کر دے۔ اس ایک حدیث تے عاصم صاحب میرے بیٹے، ایک حدیث تے اگر عمل ہو جائے، یقین جانو پوری زمین امن ہی امن نال بھر جائے، لڑائیاں ختم ہو جان، جلے بندے نو پتہ ہی نہیں ہونا کہ دوبارہ میں اٹھنا ہے یا نہیں اٹھنا، میں اتھوں پتہ نہیں بیمار ہاں سیدھا قبراں چی چلا جانا ہے، اس نے جلے او دے کول چلا جائے گا نا، 2 جملے بول کے او دی دل جوئی دے تے چل تو آ جا، ساری زندگی واسطے تو انہوں خرید لیا، اللہ نے انہوں صحت دے دینی ہے، ساری زندگی او تیرا نوکر بن گیا سب، کدی زبان نہیں کھولے گا، کدی تیرے خلاف کوئی لفظ نہیں بولے گا، تیرے نال چنگا دنیا جی کوئی نہیں ہونا۔ نا نہیں لیندے، ایک فیصلہ آباد دے ایک گجرا والے دے ایک دوست نے، بزرگ نے، کدی اپنے تو علاوہ کسی نو چنگا سمجھ دے ہی نہیں، نا نہیں لیندے، تے ایک میرا بھائی ہے محمد احمد تارک تھے گجرا والے رہندا، ٹھیک ہے، او دے واسطے انہوں نے میری موجودگی اندر جملے بولتے، کہندے نے یہ تے اللہ دا ولی ہے، او میں آکھیا یار تو ہی پھر اللہ دا ولی ہے، لے اس تو بعد میں کہنا او دے تو چنگا بندہ ہی کوئی نہیں گا، کیوں جی؟ ایک بندے نو تے کہہ دیتا نا زندگی سے چنگا بندہ ہے، اللہ اکبر اللہ اکبر۔ جی میرے سونے ویر ادھر ویکھو، توجہ فرمانا ذرا، میں عرض کر رہا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم او دی تیمارداری واسطے تشریف لے جا رہے نے، اللہ دے نبی اپنے غلام دے گھر، اپنے صحابی دے گھر، اپنے نوکر دے گھر، میرے نبی دے صحابہ، میرے نبی دے نوکر، اسی نبی سونے دے نوکر دے نوکر سونیا، میرے نبی اپنے نوکر دے گھر، اپنے غلام دے گھر پردہ کروا کے اجازت لے کے داخل ہوئے، حالانکہ میرے نبی ساری کائنات دے لوگاں نالوں زیادہ اللہ کو ڈرنے والے، زیادہ پرہیزگار، لیکن قانون اصول شریعت تے عمل کرنا نبی واسطے بھی ضروری ہوندا ہے جے امتی واسطے ضروری ہے،
میرے نبی پردہ کروا کے او دے گھر دے اندر داخل ہوئے، پیارے نبی دیاں نظراں پیاں، حضور دیاں اکھاں چوں آنسو چل پے۔ میرے نبی فرما دے او مٹھڑے صحابی کہ کو جی حالت بنا رکھیے، کیا اے بیماری اللہ کولو منگ کر کے تے نہیں لے لئی؟ صحابی عرض کرتا ہے سونیا گل تے کچھ ایویں طرح دی، جدوں میں جہنم دی اگ دا ذکر سنیا میں آکھیا میں تے مارڑو جا بندہ، میرے تو دنیا دی اگ نہیں سہی جاندی، تے جہنم دی اگ جڑی دنیا دی اگ نالوں کم از کم، اے بھی بخاری دے حدیث ہے، 70 گنا زیادہ تیز ہوئے گی۔ میں کیویں برداشت کراں گا؟ میں اللہ کولو دعا کر بیٹھا، اللہ دنیا جی جڑا عذاب دینا ہے دے لے، جہنم دی اگ دے عذاب کولو محفوظ فرمائی۔ میرے نبی دی اگاں چوں آنسو رکن دا نام نہیں لیندے۔ اللہ دے نبی فرما دے نے او مٹھڑے پیارے صحابی، کون اللہ دیاں عذاباں نو سہنے دی طاقت رکھدا ہے؟ اے دعا کیوں نہیں کر لئی جڑی میں اکثر دعا کردا رہنا؟ اللہ دے نبی فرمایا میری جامع دعا، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ ساڑی دنیا بھی چنگی بنا، آخرت بھی چنگی بنا، جہنم دی اگ دے عذاب کو محفوظ فرما۔ یہ دعا کیوں نہیں کر لی؟ میرے تیرے پیارے محبوب پیغمبر نے جنہ لوگاں دی میرے نبی سونے نے تربیت فرمائی ہے، اللہ دے، اے بھی بخاری دی حدیث ہے، میرے نبی فرما دینے صحابیوں مینو اے ڈر نہیں ہے کہ میرے بعد تسی شرک کرن لگ جاؤ گے، شرک اندر مبتلا ہو، مینو یہ نہیں ڈر خدشہ تواڈے تو، مینو ڈر ایک ہے کہ فتوحات ہون گیاں، اللہ کے فتح ہون گے، مال غنیمت ڈھیراں دا ڈھیر چلے آئے گا، ڈھیراں دے ڈھیر مال غنیمت، کدرے تسی دنیا دار نہ بن جاؤ۔ اللہ اکبر اللہ، ایک ہوئی تے قرآن نے نقشہ کھچے آئے، فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی، فرمایا پکی گالے قد تحقیق یعنی پکی گالے تحقیق شدہ بات ہے، افلاخا وہ بندہ کامیاب ہو گیا، من تزکا جڑا بندہ پاکیزگی اختیار کر گیا، اے دے تو بندیا تیرے جسم دی پاکیزگی مراد ہے، تیرے کپڑیاں دی پاکیزگی بھی مراد ہے، تیری طہارت یعنی بیرونی طہارت بھی مراد ہے، اندرونی طہارت شرک اور جناب بدعات تے رسومات دیاں پلیدگیاں کولو تیرا اندر پا کے طہارت مراد ہے۔ جدو پاکیزہ ہو گیا، جس بندے نے پاکیزگی اختیار کر لئی، پکی گل قد افلحا، وہ بندہ کامیاب ہو گیا، وہ بندہ کامیاب ہو گیا۔ وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى، اپنے اللہ دا نام، اپنے اللہ دا نام لیندا رہیا، اللہ دے نام دا ذکر کردا رہیا، اللہ دے نام دا ذکر کردا رہیا۔ وہ ذکر کی ہے آفا تفسیریہ ہے، علماء تو پوچھ سکتے ہو، فصلہ بس نماز پڑھدا رہیا، اے جے ذکر سب تو بڑا ذکر 21ویں پارے دی پہلی آیت جا کے پڑھے آجے، وَعَلَى ذِكْرُ اللَّهِ أَكْبَرُ، سب تو بڑا ذکر کی ہے اور نماز ہے، سب تو بڑا ذکر۔ جی وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى، بس اللہ دے نام دا ذکر کردا رہیا، او ذکر کیے، فصلہ نماز پڑھدا رہیا۔
اللہ اکبر اللہ نے فرمایا بل تؤثرون الحیات الدنیا، بلکہ تسی تے او لوگ ہو جڑے دنیا نو ترجیح دیندے ہو. بل جنی جی بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا. فرمایا حالانکہ آخرت بہتر ہے، خیر میں نہ چنگی، بہتر وابقا اور باقی رہن والی ہے. سونیا دنیا نو ترجیح دیندے ہیں اسی لوگ، دنیا نو ترجیح دینے ہیں. سونیا آخرت کیویں بننی ہے؟ دھرنگی چھوڑ دے، یک رنگ ہو جا، سراسر موم ہو جا یا سنگ ہو جا. کسی ایک پاسے لگیں گا تو سونیا گل بنے گی. ایویں جناب ہیں جی آکھیں جناب مسیت بھی چلے گئے تے گردوارے بھی چلے گئے، رحمان نو بھی کدی خوش کر لیا، کدی شیطان نو بھی خوش کر لیا. جس طرح میرے حافظ عبدالرزاق طاہر صاحب فرما رہے سن، سونیا میری تیری جس طریقے نال ہے جی جلوت ہے، جویں لوگاں دے سامنے اسی جن رہنے ہاں، ساڈی خلوت ہے جی ساڈی جناب او جلوت نالوں بھی پاک ہونی چاہیے. ہاں پھر گل بنے گی. سونیا ادھر ویکھ ذرا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا تے ڈل جان والے ہو. اللہ دے نبی نے فرمایا صبح دیاں ہلکیاں ہلکیاں 2 رکعتاں فرضاں تو پہلے 2 سنتا. حدیث بخاری دی خیر من الدنیا وما فیہا. اے دنیا جو کچھ دنیا دے اندر اے دے نالوں بھی زیادہ قیمتی نے. دنیا تے ماڑی جی دنیا تے ڈل گیا. ساری دنیا نالوں تیریاں صبح دیاں 2 رکعتاں او 2 سنتاں زیادہ قیمتی نے. اے جے آخرت نالی حدیث بیان فرمائی. پیارے نبی نے فرمایا کہ اے جنت دی صوت دے لفظ نے، صوت سین زبر وا سو اگے طا، صوت برابر جگہ یعنی نیزہ یعنی کوڑا جڑا ہوندا ہے کوڑے نو صوت کہندے نے. صوت برابر جگہ جنت دی، نیزہ برابر یعنی صوت برابر ایویں گز سوا گز جگہ. کیوں گز سوا گز جگہ جنت دی خیر من الدنیا وما فیہا. دنیا اور پوری دنیا دے اندر جو جو چیزاں نے ساریاں نالوں او قیمتی ہے. آخر تیڈی قیمتی پھر کیڈی جنت. آخری درجے دا جڑا جنتی ہوئے گا نا جے عمل سارے ارباں کھرباں جنتیاں تو گھٹ ہون گے، او دی جنت کنی ہوئے گی جنی پوری زمین دا رقبہ انہوں 10 مرتبہ شمار کر لو، اتنی ادنا درجے دے جنتی دی جنت ہوئے گی. دیکھ لو تے پھر دنیا آخرت دی فکر ایویں دنیا لائی رکھو ہیں، حلال حرام دی تمیز ختم کر کے دنیا کٹھی کری جانی ہے تے پھر کہنا بس جنت بھی مینوں ہی ملے گی، آخرت بھی میری بنے گی. ہی نہیں سونیا. جی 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 میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، زور نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم، گل دور نہ نکل جائے. میرے نبی صلی اللہ، صحیح حدیث ہے حسن صحیح درجے دی حدیث، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سن لو ذرا میرے نبی دا فرمان. اللہ دے نبی نے فرمایا ایک مرتبہ میرے نبی ایویں بالائی مدینہ منورہ دی اونچی جگہ تو پہاڑی آلے پاسو ڈھلوان دی طرف مدینہ پاک دے بازار اندر داخل ہوئے. ویکھیا تے بازار دے ایک سائیڈ تے مردہ بکری دا بدصورت بچہ پیا ہویا ہے. بکری دا مردہ بچہ بدصورت پدی جی شکل والا. اس الفاظہ تو لگتا ہے کہ وہ اجے تک بکری دا بچہ پورا بنیا نہیں، وقت تو پہلے بکری نے گرا دیتا ہے، ترو گئی ہے بکری کی، ٹھیک ہے نا، بچہ چھوڑ دیتا ہے اور پورا مکمل نہیں بنیا. اگر بکری دا بچہ مکمل بنیا ہوئے پاویں مریا بھی ہوئے سونا لگتا ہے. کیوں جی یہ سارے نوں پتہ ہے نا ہے جی. لیکن وہ جناب مردہ جے چھوٹے چھوٹے کان نے، حدیث دے الفاظ نے کان بھی اجے پورے نہیں بنے، چھوٹے چھوٹے کرنا آلا. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے او دے کان تو پکڑیا، ایویں اٹھا کے فرمایا کون ہے جڑا اینوں 1 درہم دے بدلے خرید کرے گا. صحابہ عرض کردے نے سونیا
ਇਹਨੂੰ ਤੇ ਅਸੀਂ ਵੈਸੇ ਵੀ ਬਗੈਰ ਪੈਸਿਆਂ ਤੋਂ ਲੈਣ ਵਾਸਤੇ ਵੀ ਤਿਆਰ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਇਹਦਾ ਕੀ ਕਰਾਂਗੇ। میرے نبی نے فرمایا سن لو، اللہ دے نبی نے قسم کھا کیا کیا فواللہ، اللہ دے نبی فرمایا اللہ دی قسم ہے اے جڑی دنیا ہے اس حقیر تے ذلیل مردہ بکری دے بچے نالوں بھی زیادہ ذلیل اور حقیر ہے۔ پھر بھی کہنے نبی پاک جو مرضی فرمائے، پھر بھی اسی کہنے دنیا دنیا او انج کہنے والے باری آخرت کے او دے واسطے آخرت کی تھو سونیاں گلاں دور نہ نکل جان۔ بس میں اتنی بات کراں گا کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ جنہاں دی میرے نبی نے تربیت فرمائی، صحابہ وچوں 2 4 5 اصحاب دیاں 2 2 4 4 مثالاں بھی نہیں، ایک مثال دے کے اپنی بات نو آخر تے لے آواں گا۔ ادھر کو سب تو پہلے اس ہستی دا ذکر کریے جنہ دے بارے اندر پوری دنیا دا اجماع ہے، پوری دنیا اس بات تے متفق ہے افضل البشر بعد الانبیاء ابو بکر، نبیاں تو بعد سارے انساناں چوں افضل ترین انسان کون ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی بستر مرگ تے لیٹے ہوئے نے، صدیقہ کائنات سرانے بیٹھیاں کھویاں نالے تے روئی جا رہی آنے نالے کہندیاں نے وَبِيَضُ يُسْتَسْقَى الْغَمَامُ بِوَجْهِهِ ثِمَالُ الْيَتَامَى عِصْمَةٌ لِلْعَرَامِلِ، ایک ہو جا سونا چہرہ ہے جنوں ویکھیاں آسمانہ تو بدل وسن لگ پیندے نے۔ حضرت ابو بکر دیاں آنکھاں چوں آنسو ڈھلک آئے، فرماندے نے بیٹی میری تکلیف تو ناجائز فائدہ نہ اٹھاویں، اے چہرہ تے چہرہ جناب محمد رسول اللہ دا جنوں ویکھیاں آسماناں دے بدل رحمتاں دی فوار برسان لگ جاندے نے، اے تے چہرہ سونے نبی دا۔ بیٹی رو کیوں رہی ہے؟ کیا تیرے ابے نے اپنے دور اقتدار دے اندر اپنا گھر مال نال بھر لیا، بلڈنگاں بنائیاں، مربے خرید کر لے، جوڑا جوڑ لیاں، نانا بوئے تے بات نہیں، اور پھر بیٹی اس کر کے رو رہی ہوئیں گی تیرے ابے نے اپنے دور حکومت دے اندر غلاماں نال چنگا سلوک نہیں کیتا، حق والیاں دے حق نہیں دلوائے، بیت المال اپنے ذاتی مطلب اندر لے آندا، نانا ابوے تے بات نہیں ہے، اور پھر دھیے تیرے رونے دی وجہ کی ہے؟ حضرت عائشہ عرض کر دیاں نے بابا میں روتے اس کر کے رہی ہاں اج خلیفۃ المسلمین جانا تو کوچ فرما رہے نے، گھر اندر نہ ہی نواں کفن موجود ہے نہ ہی نویں کفن واسطے پیسے موجود نے۔ اے جے حضرت ابو بکر صدیق دی زندگی حاکم وقت خلیفہ تم بلا فاصل افضل البشر بعد الانبیاء ابو بکر دنیا تو جا رہے گھر اندر نہ ہی نواں کفن نہ ہی نویں کفن واسطے پیسے نے، حضرت ابو بکر صدیق فرما دینے بیٹی تینوں کس دسے آئے تے نویں کفنا نال گل بن دیئے، کفن پرانا کیوں نہ کھوے، عمل چنگے کھون گے، تیری قبر دے اندر جنت دیاں پوشاکاں پہنچ جان گیاں، عمل چنگے ہون گے تے قبر دے تھیرے نو ختم کرنے واسطے جنت دا نور چانن لا دے گا۔ بیٹی اے دے اندر رونے دی کیڑی وجہ ہے؟ اے 2 دھلیاں کھویاں پرانیاں چادراں ان اندر مینوں دفنا دینا، اگر کوئی نواں کپڑا میسر آوے کسے یتیم مسکین نو دے دینا، کیوں جو موئے بندے نالوں جیوندا بندہ زیادہ ضرورت مند ہوندا ہے۔ کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ سیدنا حضرت عمر
ماشاءاللہ سارے کہہ دو ایک باری پھر کہہ دو حضرت عمر. واہ عمر تیریاں کیا باتاں سبحان اللہ. بولے جدوں فرشاں تے ابن خطاب بن جاوے عرشاں تے رب دی کتاب. عمر ہوئے سبحان اللہ. میرے نبی نے فرمایا جس رستے چو میرا عمر گزر رہا ہوندا سی اگوں شیطان آ رہے ہیں تے عمر نو ویکھ کے شیطان رستہ بدل لیندا سی. واہ عمر قربان جاواں تیری عظمتاں تو. سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے خلافت دے ایام اندر دمشق دے دورے دے گئے. مہینہ بھر کلیاں کچہریاں لگا دے رہے, لوگاں دیاں شکایات سن دے رہے. واپسی جنگلی علاقے اندر مدینے وال آ رہے نے. جناب ایک خیمہ نظر آیا. حضرت عمر اجازت لے کے اس خیمے دے اندر داخل ہوئے. ویکھیا تے اکھاں تو نبی بڑھڑی ماں بیٹھی ہوئی ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دینے اما امیر المومنین عمر داتا پتہ ہوئے تے دس. ماں کہندی میں زیادہ تے نہیں جان دی. ان دنوں امیر المومنین دمشق دے دورے تے تشریف لے آئے ہوئے سن. مہینہ بھر کھلیاں کچہریاں لگا دے رہے نے, لوگاں دیا شکایات سن دے رہے نے اور انہاں دا ازالہ فرما دے رہے نے. آج کل کدھرے مدینے وال سفر تے جا رہے ہیں. اللہ اکبر اللہ اکبر. عالم الغیب کون ہے؟ اس مائی نو یہ نہیں پتا کہ جے دے بارے پوچھ رہا ہے نا پوچھن والا عمر دا پوچھن والا او عمر ہی انہاں دی جھونپڑی چایا بیٹھا ہے. یہ مائی نو نہیں پتا اج تک. ماں نال ہی کہندی ہے اللہ غارت کرے عمر نو. ہوئے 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 میرے تک ایک دانا غلے دا نہیں گھلایا, بھکھاں نال تڑپنیاں. حضرت عمر کمب گئے تے پکیاں جو کہندے ماں امیر المومنین تک اپنی بھوک دی اطلاع پہنچائی ہے, خبر دیتی ہے. تے ماں کہندی ہے جیڑا خلیفہ میری بھوک دی خبر نہیں رکھ سکتا انہوں خلافت تو دستبردار ہو جانا چاہیے. عمر سن عمر رضی اللہ تعالیٰ جلدی نال حضرت عمر بوڑھی ماں دے سامنے ہاتھ جوڑ کے کھڑے ہو جاندے نے. کہندے اماں میرے ہتھاں نو ہاتھ لا, میں تیرا مجرم عمر ہاں, اللہ واسطے مینوں معاف کر دے ہوئی. اما جی سال تے بعد اندر ختم ہویا کرے گا, پورے سال دا راشن ماں دے گھر کھلا دیتا کراں گا, کدی شکایت دا موقع نہیں آن دیاں گا. اما جی اللہ واسطے معافی چاہنا. اما جی خاموش ہے. حضرت عمر جلدی نال بوڑھی ماں دے قدم پکڑ لیندے نے. بوڑھی ماں دے پیر پھڑے ہوئے کدرے ماں دی معافی دا اعلان تو پہلے جان ہی نہ نکل جائے. اللہ دیاں کی جواب دیاں گا. حضرت عمر پیراں نو پکڑے ہوئے رو کر کے کہندے اماں اقبال جرم کرنے والا میں تیرا مجرم عمر ہاں, معاف کریں گی تے جاواں گا ورنہ زندگی دے ساتھ پیر پکڑے ہوئے تھے پورے کر لواں گا, کدی شکایت دا موقع نہیں آن دیاں گا. حضرت عمر دی بات سن کے ماں دا دل نرم ہویا, اکھاں چوں آنسو ڈل پے, رو کے کہندی ہے جاؤ تانوں معاف کر چھوڑیا ہے. نالے کہندی ہاں ایک ہو جے بندے نو ہی امیر المومنین ہونا چاہیے ہے. اے سن جنہ دی آخرت بنی ہے. ویسے تے نہ دیا پوریاں زندگیاں بیان کیتیاں جان, فکر آخر دے واضح بندے چلے جان دے رہے. میں تے ایک مثال دے رہا. حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ قبر تے کھڑے ہوندے نے تے زارو قطار روئی جان دے.
انہاں دیاں اکھاں چوں آنسو ایویں ٹھلکدے نے، رو رو کر کے داڑھی بھجنا شروع ہو جاندی ہے۔ ایک بندہ کہندا امیر عثمان جی پل سرات دے بھی ذکر ہوندے نے، جان کندن دیاں سختیاں دے بیان ہوندے نے، قیامت دیاں ہولناکیاں بیان کیتیاں جاندیاں نے، جہنم دے اندوہناک مناظر بیان کیتے جاندے نے۔ اتنا نہیں ہو روندے جتنا قبر نو یاد کر کے تھے کھڑے ہو کے روندے رہ جاندے ہو۔ حضرت عثمان فرماندے سن میں اللہ دے نبی کولوں آپ سنیا ہے، حضرت فرما رہے سن خبر آخرت دیاں منزلاں وچوں سب تو پہلی منزل قبر ہے۔ یہ بندہ پہلی چیک پوسٹ تے پکڑ لیا گیا، اگلیاں منزلاں تے اور زیادہ اوکھیاں کھو جان گیا۔ ایویں تے نہیں جناب، مولانا لکھوی رحمت اللہ علیہ لکھیا ہے قبر کہندی ہے اوتھوں باڑ لیاویں دیوا تے میں وچ سخت غنیرا، میں وچ فرش فراش نہ کوئی تے فرش بناویں میرا، زمین تھی اکڑ کے نہ چلیا کر۔ قبر کہندی ہے میرے اندر آئے گا میں تیری خبر لے لواں گی۔ مولانا لکھتے نے پھر کھٹے قبر شکنجا دیوے ہڈیاں بن مروڑے، پھر گھٹے قبر شکنجا دیوے ہڈیاں بن مروڑے، پسلیاں بن چور کرے اور منہ سر گردن توڑے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تو بعد حضرت جناب حضرت عثمان دی بات تو بعد سیدنا علی رب دے ولی، علی شیر جلی، نبی دے داماد علی، علی جنتی رضی اللہ تعالیٰ عنہ۔ سن والے سن ذرا، حضرت علی نال اتنا پیار کرنے سیدنا علی دے باری اندر رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے باری اندر سیدہ فاطمہ نہیں آئی آواز رضی اللہ تعالیٰ، میرے جناب امجد فاروق صاحب یزدانی وہی بول دے نے۔ اللہ دے بندے ہو تسی بھی انہاں دیاں امجد فاروق صاحب دیاں اے لائیو جو پروگرام چل رہا ہے پوری دنیا تے ریلیز ہو رہا ہے، ایک باری جناب فیس بک تو یوٹیوب تو ایک باری کٹ کے ڈائریکٹ سن لیا کرو تاکہ چیز زیادہ وائرل ہوئے گی، دنیا تک پہنچے گی، تو انہوں اجر ملے گا، تو انہوں ثواب ملے گا دے اندر، تسی برابر دے حصے دار ہو گے۔ میرے پیارے ویر امجد فاروق یزدانی ہی بول دینے، باقیاں دی آواز نہیں آندی۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، کون فاطمہ؟ فاطمہ بطول فاطمہ، فاطمہ بنت رسول فاطمہ، فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ، فاطمہ زہرا فاطمہ، فاطمہ ام الحسنین فاطمہ، فاطمہ گناہ تو بچی ہوئی فاطمہ، فاطمہ خاتون جنت فاطمہ، فاطمہ زوجہ علی فاطمہ، فاطمہ جگر گوشائے پیارے رسول فاطمہ، فاطمہ پاکیزہ گھر دی خوشبو فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے علی جی مزدوری تو آندے عشاء دی نماز تو بعد تھوڑی دیر بسترے تے آرام کر دے، اپنے آپ نوے دے بعد مسلح دے سپرد کر دیں دے، اتنا زیادہ رون دے رات انج رو رو کے گزار دے جویں بچہ بلک بلک کر کے رو رہا کھندا ہے۔ فاطمہ تو یاد آیا عمر بن عبدالعزیز دی بیوی دا نام ہی فاطمہ سینا، کہندیاں نے بڑے لوگ حجاں تے عمرے کرنے والے ویکھے، بڑے لوگ نمازاں تہجداں پڑھنے والے ویکھے، بڑے لوگ مسجداں بنان والے، مدرسے چلان والے، شعراء دی، علماء دی، طلباء دی خدمت کرنے والے ویکھے، مگر عمر بن عبدالعزیز نالوں زیادہ اللہ دے ڈر کولوں رون والا بندہ نہیں ویکھیا، اتنا زیادہ روندے، ایسی زندگی گزاری، دنیا تو گئے 18 درم وراثت چھڑی، ترکہ کنے درم چھڑیا؟ 18 درم، انہاں دی قبر اور کفن تے 8 درم خرچ ہو گئے، باقی اتنے بچ گئے
10 انہاں دے بیٹے 11 سن. عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ دے بیٹے نرینہ اولاد 11 بیٹے سن. ایک بیٹے نو پورا درہم ہی وراثت وچ نہیں ملیا. لے اینا لوگاں نے آخرت بنانی ہے. اسی تسی کتھوں جوڑا جہدا جیک لگ گیا حلال اور حرام تے ویسے ہی تمیز ختم کیتی ہوئی ہے نا. جہدا جیک لگ گیا کہندا میرا تے لگ گیا مینوں تے اللہ دیتا تے میری اولاد دا تے رب جویں اللہ معاف فرماوے ہے جی رب زندہ ہی نہیں رہنا. جی یہ یقین ہی نہیں رب تے کہ رب زندہ رہے گا ہے جی انہاں نوں تے دینا ہی نہیں نا. اللہ معاف فرمایا سونیا جیڑا دنیا تے آیا ہے تے رزق دین والا رب پالن والا کون ہے؟ عرشاں تے اللہ ہی ہے. اللہ انہاں نوں روزیاں دے گا. اللہ نے تینوں دتی ہے انہاں نوں بھی دے گا. انہاں دا رب زندہ ہی رہے گا. اللہ تے دنیا والیاں نے ویکھیا جڑے حکمران اپنے بچیاں واسطے لکھاں تے کروڑاں درہماں دیناراں دی جناب ریل پہل دولتاں چھڈ کے چلے گئے. انہاں دے بچیاں نوں لوکاں نے بازاراں دے وچ منگدیاں ہویاں پندیاں ہویاں خیرات منگدیاں ویکھیا. تے عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ دے بیٹے تقوی والے بنایا, تربیت کیتی انہاں دی, حرام دا لقمہ نہیں کھوایا. اپنے بچیاں نوں وقت دا حکمران گزریا ہے جی اللہ جنہاں نے خلافت راشدہ دا دور جو انہاں دی یاد تازہ کر دیتی اس دور دی. تے لیکن اے دے باوجود بچیاں واسطے چھڈ کے کچھ بھی نہیں گئے. بچیاں نوں دین سکھا کے گئے, تقوی پرہیزگاری اللہ دا ڈر سکھا کے گئے. اور ایک وقت آیا اللہ نے انما العسر یسرا, کیوں جی ہر تنگی تو بعد آسانی ہے. اللہ نے ایسے کرم فرمائے, ایسے رحمتاں دے می پائے. عمر بن عبد العزیز دے بیٹے ایک دن اندر لاکھ درہم اللہ دے رستے تقسیم کرنے والے بن گئے. اللہ اکبر. اے مضمون کو مکن والے نے ساری رات نہ مک سکن. ایک مسافر ہے, کسی دا باپ ہے, کسی دا بیٹا ہے, اتنا وائرل ہویا ہے کلام کہ تسی جو کہو وہ سچی ثابت ہوئے گا. اللہ میرے استاداں دی جدائی تو بعد میں پڑھیا وہی پھر شیخ التفسیر والحدیث حضرت مولانا عبدالسلام ابو محمد عبدالسلام بھٹوی رحمت اللہ علیہ انہاں دے جناب جنازے تے میت تے انہاں نے وائرل کیتا تے اتنا زیادہ. اللہ اکبر. ایک مسافر تھا کچھ دیر ٹھہرایا گا, اپنی منزل کو آخر روانہ ہوا. بات کل کی کہ محسوس ہوتا گئے, جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا. جناب وسیم صاحب دے والد گرامی میرے دوست وہ بھی تے چلے گئے. پتہ نہیں کتنے لوگ اللہ کول چلے گئے. میں اسے واسطے کہ کسے دا باپ ہے, کسے دی ماں ہے, کسے دا بیٹا ہے, کسے دا بھائی ہے. ایک مسافر تھا کچھ دیر ٹھہرایا گا, اپنی منزل کو آخر روانہ ہوا. بات کل کی کہ محسوس ہوتا گئے, جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا. آہ کل تک جو تھا رونق زندگی, آج شہر خاموشاں کی زینت بنا. محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا, کاروان ذہانت شرافت لٹا. زندگی سے خفا ہو کہ وہ چل دیا, جیتے جی جو کسی سے خفا نہ ہوا. وہ رونق کی صورت میں گزرا جہاں, انہی رستوں پہ اس کا جنازہ چلا. آگے آگے مسافر کی بارات تھی, پیچھے پیچھے زمانہ تھا روتا چلا. دیوارو در رو دیے, بحرو بر رو دیے, چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ
ہوا، بلایا سرکار نے اور وہ چل دیا، بلایا سرکار نے اور وہ چل دیا، موت کا تو بس ایک بہانہ ہوا۔